میں نا الطاف تے میثم دے بارے ویڈیو بنانا نہ چاہندا، لیکن اتنے لوگاں دے میسج آئے پئے نیں کہ سر جی، اک ویڈیو تسی بناؤ جس دے وچ دودھ دا دودھ تے پانی دا پانی ہو جاوے۔ میں گل کرنا تہانوں صرف سمجھائنا، تہاڈے سمجھاون واسطے کہ شاعری ہوندی کی ہے۔ ساڈے کول نا تن قسم دے شاعر اسی سمجھدے ہاں۔ اتھوں تسی نا، میں نہیں آہندا کہ کون چنگا ہے، کون بھیڑا ہے، تسی سارے الطاف نوں وی سنیا ہویا، میثم نوں وی سنیا، اندازہ تسی آپ لا لینا۔ ہک ہوندا ہے جی کلاسک شاعر، جنوں اسی وڈا شاعر وی آکھدے ہاں۔ اس واسطے دو تن شرطاں ہوندیاں نیں، اگر اوہدے چ کوئی ہک وی پوری ہووے تاں اوہ وڈا شاعر ہوندا ہے۔ پہلی ایہہ کہ اس شاعر نے کوئی نویں صنف دتی ہووے، جیویں بابا فرید نے شلوک دتا، شاہ حسین نے کافی دتی، سلطان باہو نے سی حرفی دتی۔ دوسرا، اس شاعر نے کوئی نہ کوئی تہانوں نا اک نویں علامت دتی ہووے شاعری دے وچ، جیویں شاہ حسین نے چرخہ، تند، پونی، مال، دھاگا، ایہہ اوہ بہت ساریاں علامتاں دے چھڑیاں۔ بابا فرید نے وی بہت ساریاں علامتاں دے چھڑیاں، وڈے شاعر ہو گئے۔ تیسرا، اوہ شاعر کوئی نویں لفظ دے گیا ہووے زبان نوں، جیویں وارث شاہ، جٹ توں جٹیٹڑا، رانجھے توں رانجھیٹڑا۔ ایہہ بہت لما ٹاپک ہے، لیکن بہت ساری لمی گل بات میں نہ کرساں گے۔ دوئی قسم شاعراں دی اوہ ہوندی ہے جیہڑے ہک نواں خیال دے جاون، تخیل انہاں دا نواں ہووے، اوہ کوئی کسے دا تخیل اپنا نہ، انہاں دا اپنا ہووے، کسے چوری نہ کرن تے شعری پابند وزن دے مطابق ہووے۔ بہت سارے ایسے ساڈے کول اج جگ دھمے شاعر نیں، استاد تجمل کلیم صاحب نیں، رائے محمد خان ناصر ہے، یا اوہدے چ باقی دوہڑے دے شاعراں دا ذکر کرو تے الطاف بھروانہ ہے، ریاض ہے، یاسین ہے، ناصر تائب ہے، غلام محمد درد ہے، حیات بھٹی ہے، راہ سائیں ہے، راہ مہتاب، بہت سارے لوگ نیں۔ اوہدے چ ایہہ نہیں کہ فلانا ناں رہ جاوے یا فلانا تسی نہیں لیا۔ بہت سارے لوگ نیں جیہڑے اچھے شاعر نیں، جنہاں نے اک اپنا تخیل دتا ہے، انہاں دی شاعری دے وچ اک سبھا ہے، اک سیدھ ہے، اک سبق ہے، معاشرے دی اصلاح ہے کسے نہ کسے حوالے نال۔ تیسری قسم دے جیہڑے لوگ ہوندے نیں، انہاں نوں اسی شاعر نہیں آہندے، انہاں نوں میں آہندا ہوناں مستری۔ مستری دا کی کم ہوندا ہے جناب؟ کوئی شے بھج گئی ہے نا، منجی اسی لے جاندے ہاں درکھان نال، اوہ تھوڑی جیہی چوڑ اس دی ہلدی ہوندی ہے، اوہ چپڑ چا لیندا ہے تے منجی آہندا ہے گھر لے جاؤ۔ کوئی شے لوہے دی ترٹ جاوے تاں اسی کسے لوہار نال لے جاندے ہاں تے اوہ اوتھے ٹانکا لا کے آہندا ہے ویلڈ ہو گیا، اوہ چیز ٹھیک ہو جاندی ہے، تسی گھر لے جاؤ۔ تیسری قسم شاعری دی اوہ ہے جنوں مستری آہندے ہاں، نہ اوندا خیال اپنا ہوندا ہے، نہ اس دا وزن ہوندا ہے۔ اوہ خیال وی کدوں لیندا ہے، قافیہ کدوں چیندا ہے، کوئی مصرع کدیں جاندا پیا ہوندا ہے، کوئی کدیں جاندا پیا ہوندا ہے۔ اوہ ردیف قافیہ جوڑ کے تے اوہ خیال کر کے تے لوگاں نوں اگاں ونڈ چھڈدا ہے تے اپنے آپ نوں اوہ صرف شاعر آہندے نیں۔ دوئے جیہڑے دوویں بندے نیں، انہاں اپنے آپ نوں شاعر کلیم کدی نہیں کیتا، انہاں نوں عوام مندی ہے کہ وڈے شاعر نیں۔ تے جیہڑے ایہو جیہے شاعر ہوندے نیں، جیہڑے مستری میں آکھیا، شاعر تاں آکھنا گستاخی ہوسی۔ ایہہ لوگ اپنے آپ نوں بہت وڈا، دوسری وی کوالٹی تہانوں سب انہاں دے چ ایہہ ہوسی کہ اوہ اپنے آپ نوں بہت وڈا شاعر منسن اور ایہہ سمجھسن کہ ساتھوں وڈا دنیا تے ہور شاعر ہی کوئی نہیں۔ رزلٹ تسی آپ کڈھ لو کہ کیہڑا شاعر ہے تے کیہڑا نہیں، لیکن مینوں کمنٹ چ دسیا ہے سہی کہ کیہڑا شاعر اس دے تعریف تے پورا اتردا ہے تے کیہڑا نہیں اتردا۔ تہاڈا کمنٹاں چ انتظار کرساں یا اس تے ویڈیو وی بنا سکدے ہو۔ سارے سجناں دا بھلا جی۔